جے کوئی ہرونا باجلا میرے آواز مارے تو میں وہ بھی بولو یار، جے کوئی لاہوروں میرے آواز مارے تو میں وہ بھی، جے کوئی میرے سیال کوٹوں آواز مارے تو میں وہ بھی، جے کوئی گجرا والے بہ کے میرے پکارے تو میں وہ بھی، میں وہ بھی قریب ہاں۔ پروردگار کتنا کو قریب ہے، مسئلہ کھول سمجھا دے۔ قرآن کہتے ہیں اللہ فرماتے ہیں میں اتنا زیادہ قریب ہوں، نحن اقرب الیہ من حبل الورید۔ دنیا کے اندر کوئی بھی اتنا تیرے قریب نہیں جتنا میں رب تیرے لینے ہوں، جتنا میں رب تیرے قریب ہوں، میں رب تیرے۔ تے پھر دسو یہ مسئلہ تے نبیاں سمجھا دیتا ہے۔ ہن دسو ذرا بندہ بیمار ہوئے تے شفا کون دیندا ہے؟ اللہ۔ نہیں دیندا تے ہوئے، دیندا تے ہوئے، پر میں نہیں گل کرنا چاہنا۔ بندہ بیمار ہوئے تے شفا نہیں واجہ کینوں مارنیاں چاہیے؟ بولو یار بولو۔ بندہ اگر لاچار ہو جائے، پھنس جائے تے پھر کینوں واجہ مارنیاں چاہیے نے؟ پتہ ہے مسئلہ سانو سمجھایا کنے نے؟ سمجھایا کنے؟ دسیا کنے؟ باقی نبی سن اپنی امتاں دے نبی، تے ساڈا نبی پوری کائنات دا نبی ہے۔ ساڈا مصطفیٰ ساری کائنات دا کی ہے؟ حضرت آدم نو رب نے کیا ادھر کنعان اللہ آ جا، حضرت یوسف نو کیا تسی کنعان چوں نکلو تے سیدھے مصر وچ آ جاؤ، حضرت یعقوب علیہ السلام نو کیا تسی فلاں پنڈ والے نو سمجھاؤ، حضرت موسیٰ علیہ السلام نو کیا تسی بنی اسرائیلیاں نال گل کرو، حضرت عیسیٰ علیہ السلام نو گل کہی کہ تسی ہن یہودیاں نال گل کرو۔ لیکن جدوں میرے مصطفیٰ دی واری آئی، اللہ فرماندے نے سونیا تو ہن مشرق والیاں نال گل کر، تو ہن مغرب والیاں نال گل کر، تو ہن شمال والیاں نال گل کر، تو ہن جنوب والیاں نال گل کر، تو ہن مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، عرش اولی تو لے کے تحت الثری تک ساری کائنات واسطے تینوں میں نبی بنا دیتا ہے۔ جتوں جتوں تک میری خدائی ہوے گی اتھوں تک کی تیری مصطفیٰ ہوے گی۔ ہن میرے آقا کھڑے نے، ہائے میرے محبوب کھڑے نے، اینڈ کر کے مکے دے وچ ہو کے چاہیے لوکاں نوں مسئلہ سمجھان نہیں آ گئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام آپ نے بڑے بازار دے اندر مکے دے چوراہے دے اندر اس کال دے اس مشن دے چلنا شروع کر دیتا۔ جامع مسجد حسنین کریمین دے رہن والے آؤ، جے طالب علم توجہ ہوئے تے آؤ نظر ملو انج کہن دے ہونا کہ کیسا منظر ہوئے گا کہ جدو میرا سونا اپنے پیراں دیاں سونیاں تلیاں نو نال لے کے، اپنے پیراں دیاں سونیاں تلیاں دے نال اے مکے دی اس سخت وادی، مکے دی اس گرم وادی، مکے دی اس پتھریلی وادی دے اوپر اپنے نرم و نازک پیر لے کے میرا سونا ایک خاص مشن نو لے کے ٹر گیا۔ تے میرے معزز سامعین اج کیسا نظارہ ہوئے گا کہ جدو کائنات دے اندر میرے محبوب دیا ہونٹاں دے وچوں اللہ دی وحدت دیاں صداواں بلند ہویاں ہون گیاں۔ ادھر میرے آقا بول دے نے تے مکے دے پتھر بھی بول دے نے، ادھر میرا سونا ضرب لاندے لا الہ الا اللہ، تے ادھر جناب دشت و جبل میرے محبوب صلی اللہ علیہ وسلم
انہاں نے تڑپانا شروع کر دیتا پتھراں دی برسات کر دیتی میں قسم اٹھا کے کہنا کہ میرے محبوب دا پسینہ اتنا سونا تے اتنا خوشبودار ہے کہ جنہیں متعلق کہنے والے نے یہ بھی ضرب لائیے نا کہ پتھر کو یوں تراشا نگینہ بنا دیا شہرہ کو مسکرا کے مدینہ بنا دیا سبحان اللہ اچھیا پھر مدینے دی سیر کرا پتھر کو یوں تراشا نگینہ بنا دیا شہرہ کو مسکرا کے مدینہ بنا دیا سارے جہاں کے پھولوں کی خوشبو نہ چھوڑ کر میرے رب نے مصطفیٰ کا پسینہ بنا دیا ایڈا سونا بدن میرے مصطفیٰ تے لوکاں پتھراں دی برسات کر دیتی لوکاں میرے محبوب علیہ السلام آپ دے بدن اطہر تے اے جدوں پتھر برسائے نے تے میرا سونا ایڈا سونا کہ جڑا صرف آپ سونا نہیں ایدیاں تے اکھیاں بھی سونیاں نے جڑا صرف آپ سونا نہیں ایدے تے لب بھی سونے نے جڑا صرف آپ سونا نہیں ایدے تے پیر بھی سونے نے جڑا صرف آپ سونا نہیں ایدہ تے قلب و جگر بھی سونے میرا نبی صرف آپ سونا نہیں ایدی اتے نازل ہونے والا قرآن بھی سونا میرا نبی صرف آپ سونا نہیں ایدے تے یار بھی سونے نے تائیوں تے کسے نے جھوم گیا تھے آشی کہ تو سونا تیرا نام بھی سونا پیا دل دی تار ہلاوے عاشق دے لب جبیاں پاور تے جدو نام زبان تے آوے عاشق دے لب جبیاں پاور تے جدو نام زبان تے آوے تے میرا آقا جدو محفل چ بیٹھا ہوے تے پھر بھی کہنے والے نے کہہ دیتا ہے کہ باغ بہاراں سبحان اللہ تسی پوری نے کہہ رہے ادھر اڑ کے کہہ رہے کہ ادھر اڑ کے دے بولو یاد میں نے ابھی سبحان اللہ کی فضیلت میں تو بات ہی نہیں کی سبحان اللہ کا معنی ہے اللہ پاک ہے اللہ کیا ہے اللہ کہتے ہیں تو زمین تے بیٹھ کے میری پاکیزگی دا اعلان کر مینوں بھی اپنا خالق نہ آکھی جے میں تینوں گناہاں تو پاک نہ کر دیتا اسی بھی کہنے ہیں سبحان اللہ لا الہ الا اللہ بڑا سونا ذکر ہے استغفر اللہ بڑا سونا ذکر ہے الحمدللہ بڑا اعلیٰ ذکر ہے پر سبحان اللہ دیاں تے کیا ہی باتاں نے میرے معزز سامعین میں جڑی گزارش کرنا چاہنا اے لوگی میرے نبی دی محفل جان کے دندے نے کیسا منظر ہوئے گا آج میں ہرون آباد گل کراں مسجد حسنین کریمین چ آواں تے تسی قرب و جوار وچوں آ کے نالے بیٹھو محفل دی رونق بنو بادشاہی مسجد دا خطیب لاہور بادشاہی مسجد دی گل کرے سنن والے لاہور شہر دے آ جان اسلام آباد دا خطیب فیشن مسجد دی گل کرے تے مجمع اسلام آباد دا آ جائے اے میرے سجنا میاں صاحب آپ اندازہ کرو نا اس محفل دی کی روحانیت ہوے گی کہ جدوں مسجد ہوے نبوی تے گل کرن والا ہوے آمنہ دا چند گل کرن والا ہوے عبداللہ دا در یتیم گل کرن والا بدر الدجا ہوے تے گل سنن والا ابو بکر ہوے گل سنن والا عمر ہوے گل سنن والا عثمان ہوے گل سنن والا علی ہوے گل سنن والا طلحہ ہوے گل سنن والا زبیر ہوے گل سنن والا حسن ہوے گل سنن والا حسین ہوے
محمد بخش رحمت